ہاں، سوانیاں جاتک تیار کر لینے نا، گواڈنی پچھنا بئی اج کدوں دی تیاری کیتی گئے؟ تے انہاں دسنا بئی او میری بھینوں ہی کوٹھا پٹیا ہویا۔ او سنیہا گھلیا ای بئی آ۔ تے کوٹھے پٹے ہوئے دی سمجھ ساریاں نوں آ ویندی آئی بئی کیویں پٹیا ہویا ہے۔ بئی نہ اوہدا چھت پٹیا ہوندا ای، تے نہ اوہدی کوئی کندھ ڈھٹھی ہوندی آئی۔ کوٹھا پٹنا ہوندا ای، دو ہوندے ہن سیزن آ پرانیاں وڈکیاں دے۔ تے ایہہ سنن والے ہو نے، بئی تساں انج کرنا، جنانیاں پرانیاں ماواں وڈکیاں زندہ ہن نا، انہاں نے میری ایہہ گل سننی وی ہے، تے انہاں نے ایہہ واقعی ایہہ گل یاد ہوسی گئی۔ بئی کوٹھا پٹنا ہوندا ای، اج کل سوانیاں کندھاں لمدیاں ہن تے مڑ چیترا چ تھلیوں تلنی دیندیاں ہن۔ او ونگار پاؤندی آئی اپنے بھیناں نوں، دو تریوں چوں بھیناں اکٹھیاں ہوونا، چار چار پنج پنج دیہاڑے رہنا، او کوٹھے دا ایڈا کم ہوندا ای۔ کردیاں کے ہن؟ بئی دو قسم دیاں تلنی ہوندیاں ہن۔ تھلے اک واری اگلی تلن پٹ چھڑنی، پانی شانی تروک کے وت ٹبی ٹوڑی سنواری کرنی، تے اتاں بوہا دی تلن دینی، بوہا والی مٹی بنا کے۔ بوہا والی مٹی دا او ہک کوٹ کر کے تے مڑ اتے دوجی تلن دیندیاں ہن۔ او یا تاں ہوندی ہے پمبی دی۔ پمبی ہوندی ہے نکا بوہ، جدلے مشین لگی ہووے نا، تاں دراڈا جیہڑا اڈدا ای، نکا بوہ ہوندا ای، تلنی چو گھتیندیاں ہن، او وچوں مڑ دسدا نہ ای، نہ ای پتہ لگدا بئی ایہدے وچ کوئی شے گھتی ہوئی ہے۔ تے گھتنا ضروری اس توں ہوندا ای بئی چھڑی مٹی دی ہووے تاں تڑک ویندی گئی، پمبی تڑکن نہ ای دیندی۔ او پمبی دی تلن جیہڑی آئی، او دینی۔ تے ہک وت اس توں ودھیا کوالٹی the marble ہوندا ای۔ ایہہ ذرا نرم کوالٹی the marble ہوندا ای، اس توں ہک ودھیا کوالٹی the marble ہوندا ای۔ او ہوندی آئی لدو والی تلن۔ تے اوتلے سوانی آکھنا بئی چیترا ہی تلن دینی ہے، چیترا دی لد چنگی ہوندی ہے۔ تے جیہڑیاں وت کبھاریاں ہوندیاں ہن، کبھاراں دے گھر ڈنگر چوکھے کھوتے گھوڑے ہوندے ہن، اودوں لد لبھ پوندی گئی۔ تے جتلے پوہ ٹپدا ہی نا، وت کبھاریاں دی رو شروع ہو ویندی گئی۔ انہاں نے گٹو دے ہونے سوانیاں، بھینا ساڈے کن لد جوڑیں۔ انہاں وت دسنا کہ فلانی آ گئی آ، فلانی آ گئی آ۔ انہاں نے دے کے تے مڑ تھوان دساں۔ مڑ مٹی کسے اجیہے ٹوئے دی لینی جتھاں پانی لمے عرصے توں کھڑوتا ہووے آئی۔ سیم نالے ہونا تے انہاں دی لینی، یا ایندی کالی شاہ مٹی کسے چھپڑی چھپڑی دی لینی۔ او لے کے وچ پمبی دی دینی ہووے آ یا بوہا دی دینی ہووے آ، او رلا کے مٹی بنا کے تے وت او کلی تھلے کج چھڑنی۔ دوجے دیہاڑے، تریجے دیہاڑے ان مڑ گونا پرتینیاں رہنا۔ پرانی مٹی کر رہنی، شاہ کالا اوہدا رنگ ہووینا۔ چار پنج واری او گونی پرتونی، اس توں پچھے مڑ تلن دینی، مڑ ساری ونگار پئی ہونی۔ بئی کوٹھا پٹیا ہویا، بھین اس آکھنا میری اس توں آئی ہوئی ہے، فلانی وی اس توں آئی ہوئی ہے، بئی ایہہ رل کے سانبھ لئیے۔ مڑ مٹی تیار ہونی تے مڑ بڑی گبیاں نال منڈ منڈ کے او تلن دے لیونی۔ پر کے گلاں کردے ہو، جیہڑی او سوانیاں دی کاریگری ہوندی گئی تلنی دینا دی، بئی کسے جائی توں نہ پسلی لیک نہیں بنن دینی، سوہنی سترا کے تلن دینی۔ تلن دے رہنا تے 5-6 گھنٹے انہاں ہوا لگنی۔ 5-6 گھنٹے بعد او جتلے او پیر جھل ونجے آئی نا، مڑ اوہدی رگڑائی شروع ہو ویندی ہے، جویں تسی ماربل دی رگڑائی کردے ہو۔ رگڑائی ہوندی ہے کٹورے نال۔ کٹورا اکا ہی ہوندا، پرانے زمانے دا کس ہوندا ہے، تھلے او پلین ہوندا ہے، اوہدے نال پہلے انہاں رگڑنا۔ پہلے انہاں کرنا آ لما چھوٹا ہکی پاسے کرنا، تے او ہک رگڑائی کر کے تے مڑ دوجی رگڑائی جیہڑی ہے نا، بوہے والے پاسے گھت کے لیک تے لے آونی۔ دوجی واری مڑ اوہنوں تے رگڑنا۔ تے او رگڑائی جتنی چنگی ہووے آئی، تلن ایڈی سوہنی تے کولی تے چمکنی بندی گئی۔ تلن دپ وینی۔ تلن دپنا توں بعد مڑ بھانڈے ہوندے ہن، صندوق وی باہر نکل وینے، رضائیاں شضائیاں نے وی دھپاں شپاں لوانیاں۔ تے بھانڈے ہوندے ہن ترامے دے، پتلا دے تے کہیوں دے۔ ایہہ ترے قسم دی دھات ہوندی گئی بھانڈیاں وچ، جیہڑا سوانیاں دے جہیز ہوندے ہن۔ پراتاں ہوندیاں ہن، او پتلا دیاں ہوندیاں ہن۔ لگڑ تے پتیلے جیہڑے ہوندے ہن، او ترامے دے ہوندے ہن۔ تھال تے گاگر، گاگر ہوندی ہے پرانے زمانے دی ڈونی، ایہہ کہیوں دیاں ہوندیاں ہن، گاگراں پتلا دیاں وی ہوندیاں ہن۔ ایہہ بھانڈے ہونے، مڑ ایہہ بھانڈے مانجنا کان پانی سپیشل بھر لیونا ہوندا ای۔ آہدیاں ہن بئی جیہڑا بھوئیں دا پانی ہے نا، اس دا نلکا ہوویا، کھوہ ہوویا، ایہدے نال مانجیے تے بھانڈے رتے ہو ویندے ہن، چٹے نہیں نکلدے۔ نہر دا پانی دوروں دوروں بھر لیونا، تے بھر کے تے مڑ جیہڑی ہوندے آئی نا پتل، اوہن مانجنا کھٹی نال، ریت اتے سٹ کے تے اتوں کھٹی نال رگڑنا، تے او آکھنا بئی بڑا سوہنا نکلدے ہن بھانڈے، چٹے خمور نکلدے ہن۔ اوہدے نال مانجنا۔ جیہڑا تراما ہوندا ای، اوہدے کان وکھرا آئٹم ہوندا ہئی۔ اوہدے مانجنے جیہڑے ود ہوندے لسی تے گڑ، لسی تے گڑاں نال تراما مانجنا۔ مانج مونج کے وت صندوق دھرنے، بسترے وچ دھرنے، صندوقاں تاں ہتھاں دے قریشیے دے بنے او چھاڑے، او گھت کے تے مڑ صندوقاں تاں پتیلیاں دیاں تاں گاگراں دیاں، انہاں دیاں دروکڑاں جڑنیاں۔ جتھے دروکڑاں مکڑنیاں، اتھاں کندھاں نال اک پڑچھتی لگی ہونی۔ پہلی پڑچھتی ہوندی اے، اوہدے تے پراتاں تے لگڑ، ایہہ شئیں جوڑنیاں۔ جتھوں او مکدی، مڑ اتاں اتلی پڑچھتی ہوندی اے چھتاں دے نیڑے، اوہدے تے تھال جڑدے ہن۔ کہیں ہوندے تھال آ چنگے وڈے وڈے ہوندے ہن۔ او تھال جڑنے، کوٹھا تیار ہوونا۔ ایہہ کوٹھا پٹنا بھی سال دا اک فنکشن ہوندا ہئی۔ پہلوں آکھی ویکھی رکھنا، آہر کیتی رکھنا بھئی میں کہ کوٹھا پٹنا اے تے توں آؤنا اے۔ مڑ بھیناں ساریاں اکٹھیاں ہوونا۔ بھنیائیاں بھی، او ہونا، او نقاد بھی لمنی پچنی ستراؤنی، اتھاں چونا شونا ہویا تے او بھی مارنا۔ صندوق وچ چھنڈ پھوک کے، بستریاں دھپ لوا کے، او وچ دھرنے۔ مڑ اتھاں دروکڑاں شروکڑاں جوڑ کے تے مڑ کوٹھا تیار ہوونا۔ تے مڑ جداں کوٹھا جیڈا سوتریا ہوویا، او ایڈی پراگل ہوندی آئی، تاں او آ چنگی بھلی ٹور بنیندی آئی، میرا کوٹھا ہی سوتریا ہویا۔ فلانی تھاں گئی سے تے اوہدے کوٹھے دا مڑ حال کوئی نہ۔ اینج بھانڈے رتے تے صندوقاں دا کوئی حال نہ، اچھاڑے دھون والے، تلن ساری پٹی ونجاتی گئی۔ ایہہ سوانیاں دا نا اک ویروا ہوندا اے، چنگیاں ماڑیاں، چجا کچجا والیاں ویکھن دیاں۔ ایہہ کوٹھا جیہڑا ہوندا اے، سالاں چ اک واری سترانا ہوندا اے۔ تے اج کل کندھاں لمیندیاں ہن، کندھاں لمیناں دے وی انج مقابلے ہوندے ہن۔ وت کسے ویلے گل سنیساں تے اک معافی، بس ساڈا کم آئی ایہہ پرانیاں گلاں دسن والا، تے اساں وچ تھوڑا لیکوں لتھے ہاں۔ پولیس دی گل شروع کر لئی۔ پولیس وی ساڈے کلچر نال جڑی ہوئی آ، دل انج ہی بودا دھروک لوینی آ۔ ساڈے سنگیاں کوڑ کیتی آ، تے سانوں پتہ لگ گیا وی ساڈے جیہڑے سنگی نا، انہاں ساڈا دھیان رکھیا ہویا اے۔ بس ساتھوں پنجابی سننا چاہندے نیں۔ ہوئی گلاں دی معافی، اگوں تہانوں ایہو گلاں سنیساں گے۔ تے نال نال اک گل کرنی اے، بس ساڈا یوٹیوب چینل اے پنجاب وسیب۔ اگاں وی تساں پھیرا گیرا ماردے ہو، چوکھا پھیرا مارنا اے، اوہنوں سبسکرائب کر کے ٹلی والا بٹن وی بننا اے، تے اوتھے وی کتلے کوئی گل بولی ویہدیاں رہنا اے، تاکہ او آہدے نیں بھئی فیس بک جیہڑی اے نا، ایہدا سانوں تیلے جتنا فائدہ نہیں۔ اودوں کوئی دسدے نیں کوئی چوانی وی ڈھی پوندی اے، پر او جو ساتھوں بڑی دور اے، اوہدا کی اپنی وی آتا۔ اس واسطے اوہنوں کتلے پھیرا گیرا مار چھڈنا اے۔ جیوندے وسدے رہو، جگ جگ جیو، حیاتیاں مانو، چڑھدی کلا، سب دی خیر، سب دا بھلا، رب راکھا۔